حضرت بابا جی قاسم سرکار مولوی نے فیض دا دریا بہا چھڑیا سر مرشد حضرت خواجہ پیر نذیر احمد سرکار مولوی نے کرم کما چھڑیا سبے رنگیانو موڑے والے رنگلا چھڑیا ساڈے کو موڑے والے پیر ویکھو کئی لکھاں کروڑاں نو کلمہ پڑھا چھڑیا میں خادم موڑے والے دا میں خادم موڑے والے دا خواجہ ہارون رشید کر والے دا